اگر چوری کردیاں نہ پیا گیا ہے وما شہدنا الا بما علمنا باقی اسی موقع تے نہیں سا سانو کوئی گل پتہ ہے جڑی سنتریاں نے دسی ہے وما کننا للغیب حافظین قرآن تے جڑے خوش پہ ہون دے عبداللہ مدربار سی دعاواں دیندا اس کمرے تو تھلے جائے گا اللہ کریم تانوں برکتاں دے وے عزت عطا فرمائے بھائی کہنے نے موقع دے گواہ سی نہیں آؤ موقع دے گواہ سی نہیں آؤ قرآن کہندا جڑا موقع تے موجود نہ ہوویں او وی غیب ہے آؤ میں قرآن دی تانوں دوئی آیت دی سیر کراواں میں چاہنا وا کہ قرآن دے سمندر دے اندر غوطے لا کے تے ٹھٹھا خلیل والیاں دیاں جھولیاں دے اندر میں موتی پا کے جاواں پھل سجا کے جاواں اگلی باری مینوں نویں بلاون تے کم از کم سرکار دی محبت دیاں خوشبواں دیاں رون بادشاہ دا نام ریان ہے مصر دا وزیر اعظم ہے انہوں خواب آیا اپنے درباریاں نوں بلا کے کہندا ہے اوے جنیو مینوں میرے خواب دی تعبیر دسو اے سارے پاگل تے کنزین انہاں کے سانوں کے پتہ تیرے خواباں دیاں تعبیراں کہنے ایک نوجوان بڑا سیاںا تے کھڑا ہو کے کہندا ہے بادشاہ اگر مینوں اجازت ہووے تے میں جیل جاواں واہ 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 جڑے جڑے بندیاں دے ہاتھ اٹھے نے میرا خیال ہے انہاں نوں میری گل سمجھ آئی ہے باقیاں نوں گل سمجھ نہیں آ رہی سمجھن دی کوشش کرو میرا پینڈا لمبا ٹائم تھوڑا میں بار بار جملہ دہرانا نہیں اللہ دے نبی نے خواب دی تعبیر سنی خواب سنیا تے تعبیر چٹکی مار کے بیان فرمائی تے انہیں آ کے بادشاہ نو خواب دی تعبیر دسی تے بادشاہ نے انگلیاں دنہ تھلے رکھ لیاں انہیں آکھیا ایڈا لائق بندہ جیل دے اندرے او مارے گیا مینوں پتہ ہی کوئی نہیں سی اے لو رہائی دا آرڈر تے جاؤ انہوں کٹ کے لے آؤ رہائی دی روبکار جدو جیل سپریڈنٹ دے حد دے اندر آئی تے انہیں بیرک دا کنڈا کھولے آؤ تے آ کے کہندا سونیاں ہائے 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 من مونیا اے تیری رہائی دا آرڈر میرے کولے باہر آ جانا اللہ دے نبی نے مسکرا کے سر ہلایا فرمایا میں کسے گل نال باہر آواں گا ایویں نہیں آواں گا سپریڈنٹ کہندا قیدی رہائیاں دیاں دعاواں منگدے نہیں تو اوپرا قیدی مینوں ملیا ہے جڑا رہائی دے آرڈر تو بعد بھی باہر نہیں آنا چاہنا ہے وجہ دس کیویں اللہ دے نبی نے جڑا جملہ بولیا قرآن پڑھ کے نبی دے سینے تے آیا آپ نے فرمایا ما بالو نسوت اللاتی قطعنا ایدیہن ان ربی بکیدہن علیم ما بال نسوت اللاتی آپ نے فرمایا ایویں بار نہیں آنا پہلے فیصلہ کرو کوڑا کون تے سچا او جنہ بیبیاں میرے تے الزام لایا ہے تے جیل نے اندر میں نوں ڈکایا ہے انہاں کول پوچھو سچا کون تے کوڑا کون انہیں آ کے ایک گل بادشاہ نوں دسی تے بادشاہ نے آ کے بلاؤ انہاں کڑیاں نوں آ گئیاں کڑیاں تے بادشاہ دیاں نظراں بدل گئیاں تے بادشاہ نے کھڑے ہو کے کڑیاں نوں آکھیا مینوں دسو نا سچا کون ہے تے کوڑا کون ہے تے کڑیاں نے تکیا رولا پہ گیا کہندیاں نے ما علمنا علیہ من بادشاہ اگر اپنے تک گل رکھیں سنو سزا نہ دیویں جان دی امان دیویں تے اصل گل اے وے او سچائی تے اسی کوڑیاں
زلیخا نو بلا کے کہندا تیریاں سہیلیاں اپنا جرم من گئیاں لہذا ہن ہینگی پھینگی نہیں کرنی تیری دال ہن کوئی نہیں گلنی جنی ہے ہن اے دسنا سچا کون ہے کوڑا کون ہے تے جدوں زلیخا نے ویکھیا نکھیڑا ہو گیا ہن گل چھپڑ نال نہیں چھپے گی قرآن کہندا کہن لگی الآن حس الحق انا راودته عن نفسی وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ او جڑا بندہ قرآن سن کے خوش نہ ہوئے او واسطہ لوے میرے کو ہتھا جوڑے آندا او اچھا نہ بولے اپنے گلے دی توانائی ضائع نہ کرے برباد نہ کرے اپنا گلا بد نصیب کوئی بندہ قرآن سن کے نہ بولے خوش نصیب بندہ سبحان اللہ بولے الآن حس حس الحق ہوئے ہوئے انا راودته عن نفسه وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ زلیخا کہنی یہ بادشاہ سچی گلے وے کہ او سچائی تے میں بھی کڑیاں نہیں گل لگے ہی ہونا گل آئی آؤ حضرت یوسف نے جدوں ویکھ لیا سچے ادھرن کوڑے ادھرن کھرے ادھر تے کھوٹے ادھر اصل ادھر تے نقل ادھر ہن حضرت یوسف نے بادشاہ نو ویکھ کے فرمایا اے نہ سمجھے میں تینوں بلیک میل کرتا ہے بلکہ میں سارا کم تاں کیتا ہے ذالک لیعلم دوئی قرآن دی آیت آئی جے میں دعا غیب پڑھن جا رہا جے تساں غیب دے لفظ تے توجہ کرنی ہے میرے سینے دے اندر قرآن دی آیت نہیں ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین کمال ساؤنڈ چل رہا ہے آج تے حافظان بھی جوش چڑھ گئے اصل وچ انہاں نو جوش پتہ کیوں چڑھیا ہے اے وی خلیلن تے اگو ٹھٹھا وی خلیل ہے او سبحان اللہ آج بھی نہ بول سو تے کدو اے پلا نعرہ تکبیر ٹھیک ہے رسالت راضی رہو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ماشاءاللہ پتر تسی بھی بولو زندہ باد آکھو نا میرا پتر ویسے بچے تے بڑا سونا بول دین تے ہائے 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 ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین حضرت یوسف نے بادشاہ نو آکیا اے نہ سمجھے میں تینوں بلیک میل کیتا ہے بلکہ میں سارا کم تاں کیتا ہے تاکہ تینوں پتہ چل جائے میں تیری کنڈ پچھے تیری امانت وچ خیانت نہیں کیتی موقع دا گواہ نہ ہونا غیبی اور کنڈ پچھے ہونا غیبی اے حضرت صاحب میرے دائیں بیٹھے انہاں نو نہیں پتا میری کنڈ پچھے کیویں قاری صاحب نو نہیں پتا انہاں دی کنڈ پچھے کیویں مینوں نہیں پتا میری کنڈ پچھے کیویں کنڈ پچھے ہونا غیبی قرآن نے انہوں غیب آکھیا ہے آ میں تینوں جلدی جلدی ہوا دے جھونکے دی طرح تیسری آیت سناواں اللہ فرماندا ہے عالم الغیب والشہادہ وہو الحکیم الخبیر اللہ باہر دیاں گلاں بھی جاندا ہے اندر دیاں گلاں بھی جاندا ہے اندر دی گل ہونا مخفی گل ہونا چھپی ہوئی گل ہونا بھی غیب ہے آدھرا قرآن دی چوتھی آیت سن کلے جا ٹھار اللہ فرماندا ہے ذالک من انباء